حاضر اس محبوب کی بارگاہ میں جتنے جان واسطے فرشتے ترستے ہیں. اکر بھائی دے پتہ لگ جانا ہے کنے ذوقیں بیٹھے ہو وہ بھی 11 بجے یہ بڑے لمبے ہیں کہ بڑھ سے اسا تاج تے تخت نو کی کرنا اسا تاج تے تخت نو کی کرنا ساڈا تاج تیری نال ہے یا رسول اللہ یا اسا تاج تے تخت نو کی کرنا ساڈا تاج تیری نال ہے اے کملی والے محبوبہ تیری یاد دلے دا چین اے کملی والے محبوبہ تیری یاد دلے دا چین تو حاکم ہر حاکم دا اے او ہر حاکم دا تیرے نال سونا ایک بھی نہیں سچ کہنا قسم حسین تیرے نال دا سونا سچ کہنا قسم حسین. اعلان ہو چکے ہیں آج حسین کی گل ہوئے گی زیادہ ہوئے گی ہم کی گل ہونی چاہیے تھی ہوں یہ کرو کدوں سبحان اللہ منگاؤ نہیں تو منگا لو تھوڑی جہاں میں کرتا جو کرے ایمان بڑا انمول ہوندے ایمان بڑا انمول ہوندے ایمان خسن نہ دے بچہ نہ کھیل لیا جڑے کھبے بیٹھے رہے انہوں نے محبت میں اپنا ذوق لینا رہنا ایمان بڑا انمول ہوندے ایمان خسن نہ دے معصوم ضمیر دا پیرا دے کسی شمر کو کسن نہ دے معصوم ضمیر دا پیرا دے کسی شمر تو کسن نہ دے حاکم دل دی پاک مسیح دے کسی بھی جسن کسن نہ دے ہکو منت آخری ساتھ حسنین رسن نہ دے ہکو منت آخری ساتھ حسنین رسن نہ دے. کون حسین اللہ پاک نے دین بچاون لئی کوئی باج حسین سے چڑیا نہیں. جب تک سارے سبحان اللہ کا بول سکیں محسوس ہو رہے ہیں سارے ختم ہو گئے سمجھو اللہ پاک نے دین بچاون لئی پہلے سٹیج کوئی باج حسین دے چڑیا ہی نہیں. کوئی کرم والے سمجھے گا میں کچھ کہنا چاہنا کوئی باج حسین دے چڑیا ہی نہیں. اس ذبح عظیم دے سفنے نو کسے وانگ حسین دے گڑیا ہی. اس ذبح عظیم دے سفنے نو کسے وانگ حسین دے گڑیا ہی نہیں. کنوں گل کنوں نہیں لوڑا پانی لجدا سخی نے گڑیا ہی نہیں. تینوں دی قدر تلاوت دی تو قرآن حسین تو سنیا ہی تینوں ہو دی قدر تلاوت دی تو قرآن حسین تو سنیا ہی